لائق سب عزت و احترام میرے انتہائی محتشم مکرم سامع کرام، آج دی انتہائی خوبصورت اور وقار تقریب عقائد و جہاں حبیب کبریا جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وسلم آپ کی آمد پاک کی خوشی کے سلسلہ کے اندر پاک پذیر ہے۔ اللہ تبارک و تعالی جتنے عشاقان مصطفیٰ آپ جلوہ فروز ہوئے ہو پروردگار سب دی حاضری اپنی بارگاہ اقدس کے اندر قبول منظور فرمائے۔ جملہ علماء کرام تشریف فرما نے، بالخصوص جناب حضرت علامہ مولانا نذیر احمد اسدی صاحب، جناب حضرت علامہ مولانا قاری محمد نعیم ساجد سیالوی صاحب، محترمی علامہ کامران علی اتاری صاحب، علامہ فیضان جلالی صاحب، علامہ قاری محمد جمشید اقبال صاحب، جناب قاری بشیر احمد صاحب، اور میرے جملہ میزبانان مکرم جناب حاجی منظور احمد صاحب، حاجی محمد رفیق صاحب، حاجی ظہور احمد صاحب، جناب عرفان محمد صاحب، اور اس محفل پاک کا بالتخصیص حاجی خان محمد صاحب مرحوم اور محمد سعید صاحب مرحوم آپ دے اصال ثواب نال بھی تعلق ہے۔ میرے برادر محترم مخلصی فی اللہ جناب حضرت علامہ مولانا نوید الحسن سعیدی صاحب قدس اللہ العالی، اللہ تعالیٰ جملہ علماء کرام کا سایہ ساڑھے سرات قائم مدائم فرمائے اور آپ کی مسائی جمیلہ اپنی بارگاہ اقدس کے اندر مقبول فرمائے۔ دو مقامات کو چند الفاظ تلاوت کرن کا شرف حاصل کیتا ہے۔ اللہ تعالیٰ حق سچ عرض کرن دی اساں سارے انو حق بات سمجھ کے اس پہ عمل کرا ہوں دی توفیق عطا فرمائے۔ جس محبوب دی آمد دے جشن دی محفل سجا کے اسی بیٹھے ہیں، جس طرح حضرت ارشاد فرما رہے ہیں کہ اسم مادیت پرست لوگوں کا معیار ہو رہے اور پاک محمد عربی اور آپ کے غلاموں کا معیار ہو رہے۔ جس دور کے اندر سرکار تشریف لے آئے انتہائی گھٹا ٹوپ اندھیرا، جس کے اندر حالت ایسی سیرت ابن ہشام اٹھا کے دیکھو، 4 5 7 جوان اگر کھڑے تے بیٹھے ہوندے سن تے ایک آندا سی میں اپنی 4 بچیاں نوں زندہ درگور کر دیتا، دوجا آندا سی میں اپنی 8 بیٹیاں نوں زندہ دفنا دیتا، کوئی آندا سی میں اپنی 10 بیٹیاں نوں، کیونکہ وہ متعدد نکاح کردے سن، بچے انہاں دے زیادہ ہوندے سن، میں اتنی بچیاں نوں زندہ درگور کر دیتا۔ اور انہاں دے کول بیٹھے بزرگ وہ بھی اپنے کملے ہاتھ انہاں دی کن تے مار کے کہندے سن کہ بڑی دلیری کی تساں، بڑا کم کیتا تساں، بڑی بہادری اور غیرت دا مظاہرہ کیتا۔ اس تفس کو پاک مدینے والے نے توڑ چھوڑیا۔ ایک 30 سیکنڈ کا جملہ آپ سمجھنے کی کوشش کرنا کہ ایسی برائی جو معاشرے کے اندر اس انداز سرائیت کر جائے کہ وہ برائی لگی نہ انہوں ختم کرنا بڑا ہی مشکل ہوتا ہے۔ یعنی ایک ایسی برائی ہے جنہوں برائی سمجھا جاتا ہے، جنہی لوگ چھپ کے ڈر ڈر کے کیتی جاتی ہے، بلکہ تیرے پکڑیا نہ جاواں، تیرے کوئی دیکھ نہ لگے، کسی کو پتہ نہ چلے، اس کا خاتمہ قدرے آسان ہوتا ہے۔ لیکن کوئی برائی اس انداز نال معاشرے سرائیت کر جائے کہ وہ برائی لگی نہ، وہ سرے عام ہو گئے، بالکل عوام کے سامنے جس میں آسانیاں ببانگے تو حل ہو گئے، اس برائی کو ختم کرنا بہت مشکل ہوتا ہے۔ جی میں ایک عام جی مثال دینا، امید ناراض نہ ہو تو، کہ جس طرح شادی کو ولیمے تو ایک رات پہلے عام طور پہ ساڑھے زیادہ تر خاندان کوئی نہ کوئی محفل موسیقی بھی برپا کرتے ہیں کہ آپ بھی نچتے ہیں، ایسا ہوتا ہے کہ نہیں ہوتا، انہیں کوئی چنگا کام تو نہیں ہوتا، لیکن ان کر کے سرائیت کر کے ہے کہ ماڑا لگتا ہی نہیں، کہ وہ نکے نکے پتروں نال لے کے جاندے ہیں باؤ طرف پکا یہ حسین، تو یہ ہوں اس انداز سرائیت کر چکی اور جناب نے کئی برائیاں کا ذکر کرنا مناسب نہیں، اس انداز سرائیت کر چکی ہے کہ کوئی مقامی عالم فاضل ایک جمعہ کے خلاف سے پڑھائے تو خیر نہیں، انہوں آگے گھڑے مولی صاحب پہلے تو ایک رات رہتے سانا ہوں گا راتا نہ چاہے تو سانو منع کرنا لہونے کون ہے، تو جیڑی برائی بری لگی نہ، برائی محسوس ہی نہ ہوگا اور انتباہی طور پر کیتی جائے اس نو مکانا بڑا ہی ہوتا ہے۔ بچیاں نو زندہ درگور کر دینا ہے تو بڑا قابل فخر تے غیرت والا معاملہ سمجھا جاتا ہے، اور لات منات حبل پتھر تے لکڑ دے بڑے بتاں نو خدا سمجھا جاتا ہے، اور اس قفس نو
رسماں دے انہاں جناب فرسودہ بتاں میرے سرکار نے پاش پاش کر دیتا. سوچو محمد عربی دی جرت استقامت دا کی عالم ہے. سمجھے؟ یعنی اسی سمجھنے ہیں بھائی آپ تشریف فرما ہوئے سینے تے کلام پاک نازل ہویا آپ نے گل کرنی شروع کی تھی اور سارے سدھے ہوندے چلے. نہیں اس طرح نہیں. میرے سرکار نے بڑے ہی درد اٹھایا. سوشل بائیکاٹ جس میں تسی سماجی انقطاع کہندے او دا سامنا میرے سرکار نے کیتا. سب کے رشتہ داراں نے بولنا چھوڑ دیتا. کلام نہیں سن کرتے. کھان پین دی رسد شعبے ابی طالب کے اندر بند کر دیتی گئی اور میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام تے تشریف فرما نے لیکن رب دی رضا دے اندر راضی کتنے لاج پرور محبوب دی آمد کا مہینہ ہوئے کہ جس نے آ کے کائنات دے معیار ہی بدل کے رکھ دیتے. کون عزت دیندا سی مزدور آج ایک مذہبی شخصیت عام بندہ جس نے تسی امام آکھ لو خطیب آکھ لو یا کوئی فقیر آکھ لو باقی فقیر ہو گئے جس کولوں 2 کروڑ دی گڈی نہ ہوئے جدہ 2.5 کروڑ دا بنگلہ نہ ہوئے جدے مربع کوئی نہ ہونا لیکن ہوئے وہ اللہ دا بندہ وہ دی پیشانی سجدے دی لذت نال ہمیشہ لبریز راندی ہوئے. اسی من دسو علاقے دا راجہ بھی آتے ہوتے گوڑے نو ہاتھ لا کے ملدا ہے کہ نہیں. وہ عزت کہہ دیتی ہیں انہوں نے بھائی ساڑھے اسم عادیت پرستان لوگوں نے نزدیک تا عزت تجاو جلال ہوندی ہے بڑے مکان زیادہ پیسے نہ ذرے کثیر ساڑھے کول ہوئے تھے عزتاں آلے ہیں لیکن وہ ذرے کثیر رکھن والا ایک دین دے عالم دے گوڑے نو ہاتھ لا کے ملدا ہے پیا تے پتہ چلیا کہ یہ روشنی بھی مصطفیٰ کریم دی پھیلا ہن سرکار دی آمد دا دن ہوئے یار بندہ مہینہ ہوئے بندہ محفل ہی نہ سجا درود پاک دے بندہ گجرے ہی پیش نہ کرے بندہ سرکار دی بارگاہ دے اندر جناب جلوس کٹ کے درود پڑھتے ہیں اتنا سارا بھی خراج پیش نہ کر سکے تو بات اسی پھر کون لوگ اگر کوئی اتنا ہی نہیں کر سکتا بھئی یار دی آمد کا مہینہ آیا تو چلو یار مل بیٹھ کے درود پاک دی محفل سجا لیتے ہیں. میں کی قرآنی دلیلیں پر عرض کرنا تھے کی جناب فقی اصطلاحات پر وہ چاہے مگوئیاں لمحے ہو جانی ہیں کل صرف اتنی ہے کہ نبی مکرم علیہ السلام نے جس دور کے اندر آپ نے اس دھرتی پہ قدم رکھا آپ نے اپنی ظاہری حیات طیبہ گزاری وہ بڑا مشکل دور سے اس ویلے برائیاں اس انداز دے اندر معاشرے دے اندر سرائیت کر چکی ہیں سن کہ وہ برائی سمجھی نہیں سی جاندی. میرے سرکار نے سارے قفص توڑ کے رکھ دیتے. تائیں تے آپ نے اپنے چچا ابو طالب نے آکھیا کہ آپ انہاں نوں دس دیو کہ اگر میرے سجے ہاتھ تے سورج تے کھبے ہاتھ تے چاند رکھ دین دنیا دی دولت تے میرے نزدیک بات ہی کوئی نہیں. اے رب دے بنائے نگینے اگر میرے ہتھاں تے رکھ دین پھر بھی میری زبان تے کلمہ او جاری ہوئے گا جڑا کلمہ حق کہدا ہے. میں انہاں دی رضا مرضی نہیں دیکھنی میں تے اپنے مالک اور پروردگار کا فرمان دیکھنا ہے جو اس نے پیغام ارشاد فرمایا میں وہ دیکھنا ہے. تسی پریشان ہوئے بیٹھے میں تقریر کروں ٹھیک سناواں گا تسی یہ میرے واسطے روز دا معمول بن گیا. میں راتی ایک پیشاب تو پرے کر کے ضلع پیشاب دے آخری علاقہ بندیال نال ساڑھے علاقے شادیہ سے محفل کی تے اتھے میں حاضر سن دے انہاں اللہ دے پیارے سارا مجمع اٹھا دیتا استقبال واسطے نے مجمع کھڑا ہو گیا وہ جڑا من تکدا گیا وہ باندھا گیا. اس مولی صاحب نے سن اٹھایا میں اتنے بھی عرض کی تھی میں کہ یار مجھے پتہ میں کسی جگہ بھی نہیں لیکن یہ ہے کہ کوئی بڑا بزرگ ایسا نہیں جی جتی ایسا سیدھی نہیں انہوں کا کوئی صدقہ تو لگے گا انشاءاللہ. خدا کرے کہ تھوڑے ذوق کا صدقہ تھوڑے شوق کا صدقہ میں اس انداز کے اندر گل کرنے دی اللہ تبارک و تعالیٰ توفیق بخشے کہ میری زبان وچ مٹھاس پیدا ہو جائے میرے لہجے چ اثر پیدا ہو جائے. آپ نے آج حضرت نے نعرہ مارا میں بڑی خوشی کی چلے میں اتنے جا کے انشاءاللہ تعالیٰ کا اجرا کراواں گا کہ عوام اہل سنت بھی زندہ باد. عوام اہل سنت ہے تے گل ہوندی پئی ہے نا عوام اہل سنت ہے نہیں تے میں تے حضرت کو بقرہ شریف تناول فرما کے پیچھے ٹر جانا تسی اور تے گل ہے نا. اللہ تبارک و تعالیٰ تھانوں برکتاں عطا فرمائے تے یہ جڑی اج تسی عادت پائی ہے نا دوبارہ بلاؤ تے ای سوغات ساڈے اکھے سبحان اللہ کیا بات ہے جنہاں بنایا اللہ تھانوں برکتاں عطا فرمائے برکت عطا کرنا. اللہ تعالیٰ سلامت رکھے. سرکار کا ذکر شروع کرنے ہیں پر میں کوشش کراں گا کہ عرض کراں کہ خدا کرے جڑا ذوق لے کے میں علماء کرام نے بلایا میں اس میں آ کے پورا اتر سکا. بتاؤ ہو کہ سبحان اللہ. رب کائنات نے کلام عزیز فرقان حمید اندر ارشاد فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین.
مالک مولا نے ارشاد فرمایا میں اپنے نبی نو عالمین واسطے رحمت بنا کے بھیجیا، ایک جہان واسطے نہیں، دو جہان واسطے نہیں، سارے جہان واسطے اللہ نے اپنے سونے یار نو رحمتاں دا پیکر بنا کے بھیجیا۔ کس طرح میرے سرکار دنا کرو جس دور دے اندر بچیاں نو زندہ جناب اعلی درگور کرنا قابل افتخار عمل سمجھا جاندا سی، جس دور دے اندر میرے کریم دنا کرو بچیاں نو انہاں دا حق بھی نہیں سی دتا جاندا، اس دور دے اندر بچیاں نو زمین دا ٹوٹا بھی نہیں سی دتا جاندا۔ ظالم کہندے سن اگر اپنی زمین دا ٹوٹا اپنی بچی دے نال لوا دتا اے تجھے خاندان دے اندر چلا جائے گا، ادا مالک تجھا خاندان بن جائے گا۔ میرے پاک مدینے والے نے فرمایا او ظالمو اپنے جگر دا ٹکڑا دیندے تھانوں تکلیف نہیں ہونی تے زمین دا ٹکڑا دیندے تھانوں کیوں تکلیف ہوندی ہے؟ تھانوں بچی پیاری ہے یا اپنی زمین پیاری ہے؟ تھانوں اولاد پیاری ہے کہ اپنی زمین دا ٹکڑا پیارا ہے؟ فرمایا بیٹی نو عزت نال دوجے خاندان دے حوالے کر دیندے ہو، لیکن زمین دے ٹکڑے دی گل آوے تسی پسو پیش کردے ہو۔ قیامت والے دن انہاں بچیاں نے تھوڑا شفیع بننا ہے، زمین دے ٹوٹیاں نے تھوڑا شفیع نہیں بننا۔ ایسا دور جس دور دے اندر باپ نو داڑھی چ پکڑ کے کسیٹ کے گھر تو باہر سڑ دینا بھی معیوب نہیں سی سمجھا جاندا، جس دور دے اندر ماں نو بے عزت کرنا بھی معیوب نہیں سی سمجھا جاندا، ایسے دور دے اندر میرے سرکار نے ایسی ہدایت کی شمع جلائی تو چار باند دا اجالا پھیل گیا، ہر پاسے جدا نور تو چانن پھیل گیا۔ میرے سرکار کو علیہ الصلوۃ والسلام دوران ذرا غور کرنا، اللہ نے اساں جتنے اساں بیٹھے ہیں سارے کوئی نہ کوئی درد ضرور عطا کیتا ہونا ہے، کوئی نہ کوئی تکلیف جناب اعلی ضرور ہونی ہے، جڑی راتاں نو جگا دیندی ہے، جڑی رات دی نیندراں نو حرام کر دیندی ہے۔ لیکن میں تانوں ایک گل دس دیواں، جتنے درد اللہ نے سانوں کلے کلے کر کے عطا کیتے نے سارے اکٹھے کر کے آمنہ دے لال نو عطا فرما چھوڑے۔ میں وہ مثال لینا اگر اس مجمع کے اندر پر کیوں کیتے نے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔ فرمایا آسمان دا ہونا اپنے پیارے نو کدی درد دے کے جناب اعلی، کدی دکھ دے کے، کدی مال دا نقصان دے کے، کدی جان دا نقصان دے کے، کدی پھلاں دا ثمرات یعنی اولاداں دا نقصان دے کے اللہ نے جڑے درد سانو کلے کلے عطا کیتے سارے اکٹھے کر کے آمنہ دے لال نو عطا فرما چھوڑے نے۔ اگر اس مجمع کے اندر کوئی ایسا بیٹھا ہے جڑا آنکھ میں اپنے باپ کے سائے کو معلوم ہوا مدتاں بیت گئیاں، جڑے چہرے نو تک کے میری ہمت جوان ہو جاندی سی اس چہرے نو تکیاں سالاں دے سال گزر گئے نے، جڑے چہرے نو تک کے میرا اندر دا جناب اعلی میرے اندر کی بہادری جاگ جاندی سی اس چہرے نو تکیاں مدت بیت گئی ہے۔ ایسا بندہ بھی میرے سرکار کی حیات طیبہ نہ دیکھے، آقا علی دنیا پہ تشریف لے کے نہیں آئے، پہلے ہی میرے مالک مولا نے ابا جان کا سایہ اٹھا لے آئے، جناب عبداللہ کا سایہ اٹھا لے آیا۔ ایسی معرومی رکھنے والا بھی اپنے مدینے کے تاجدار نو تک اپنے نبی نو تک لے، یہ درد بھی اللہ نے اپنے سونے نو عطا فرمایا۔ اگر اس مجمع کے اندر کوئی ایسا بیٹھا جڑا ماں دے سائے تو معروم ہوا، جڑا کے اس بدن کی ٹھنڈی حالات نو محسوس کیتا، میں مدتاں گزر گئی نے انہوں ملنے واسطے میں قبرستان جانا پہنتا ہے، ایسا بندہ بھی میرے سرکار دی حیات طیبہ نو ویکھے 6 سال دی عمر میرے سرکار دی ابواب دے ویرانے دے اندر میرے آقا جان دے پے نے جناب آمنہ سلام اللہ علیہ دن دے اجالے دے اندر اپنے پتر دی انگلی پکڑ کے تیز تیز قدماں نال جاندیاں پیاں نے۔ ایسا گرم علاقہ جتھے لوگ رات کا سفر کرتے ہیں دن نو آرام کرتے ہیں کیونکہ سورج کی تمازت نے حدت برداشت نہیں کی جاندی، قدمی نام قابل برداشت ہے، لیکن میرے آقا دی اماں جان اپنے پتر نو لے کے جلدی جلدی جاندے پے نے۔ پتہ کسے عیسائی یا یہودی عالم دی نظر میرے بچے تے نہ پے جائے، اودی مولے نبوت نو پہچان نہ جائے، ایدی جان دا دشمن نہ ہو جائے۔ آپ جاندیاں نے کہ سورج دی حدت برداشت نہ ہو، میرے سرکار دی اماں جان زمین تے گریاں 6 سال دا محمد عربی اپنی ماں دا سر اقدس اپنی گودی دے اندر لے کے بیٹھے تھے، میرے کریم دی اکھاں چوں آنسو رواں دے پے نے، آپ دی اقدام سو آپ دی اماں جان دے چہرے تے گریا۔ سیدہ آمنہ نے اکھاں کھول کے فرمایا میرا بیٹا رونا، مینوں تے زمین دی نظر کر دیتا جائے گا، میں تے زمین دی چادر اوڑھ کے سو جاواں گی، لیکن کائنات
نو ایسا فکر دے کے جانی پیاں قیامت تک تیرا نام زندہ رہے گا تے محمد دا نال میں آمنہ دا نام زندہ رہے گا جڑے ماما دے انہاں حلیم دے نام دے اعلی اجسام تو جدا ہو گئے جڑے ماما نو یاد کردیاں رات رو کے گزار دیندے نے ایسے بندے بھی اپنے نبی دی حیات نو تکن اے درد دی آمنہ دے لال نے تکیا اگر کوئی ایسا بیٹھا جس نے فکر معاش دے اندر یا کسی بھی وجہ تو اپنا وطن چھوڑیا ہوئے ایسا بندہ بھی میرے سرکار دی حیات طیبہ نو ویکھے میرے آقا مکہ المکرمہ نو چھوڑ کے جاندے پے نے خلیفۃ المسلمین افضل البشر بعد الانبیاء جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ آقا دے نال نے جب اتنا دور گئے کہ مکہ شہر پورا نظر آن لگ پیا میرے سرکار نے شہر مکہ متک کے فرمایا مکہ تو چھوڑن والی جگہ تے نہیں سہے میرا بچپن تیرے اندر گزریا ہے میری جوانی تیرے اندر گزری ہے میرے لڑکپن تیرے اندر گزریا تو چھوڑن دی جگہ تے نہیں سہے پر تیرے واسی منو رہن نہیں دیندے تیرے اندر رہن والے منو درد دیندے نے میرے اللہ نے منو ہجرت کا حکم دیتا ہے میں اج تینوں چھوڑ کے جاندا پیا او دے حکم دی تعمیل دے اندر میرے سرکار دے علماء ہن میں اپنی گل کراں جڑے آن تے چار علماء کرام سانو ریسیو کرن واسطے کھڑے ہون عزت نال من پسند دا کھانا سامنے رکھیا جائے وظیفہ مرضی دا دتا جائے جنہاں کولو سواری مرضی دی جنہاں کولو مکان مرضی دا اگر میں آکھاں میں حق بولیا تے کی بولیا اگر میں آکھاں میں سچ بولیا تے کی بولیا میرا سونا جدو طائف دی وادیاں دے اندر گیا ہار پا کے آپ کا استقبال نہیں کیتا گیا پیرا تلے ٹھل رکھ کے آپ کا استقبال نہیں کیتا گیا اعلیٰ کھانا کر کے سامنے ضیافت نہیں پیش کیتی گئی میرے سرکار نے حق سنایا انہاں ظالماں نو حق پسند نہ آیا تے ادھر کھڑے ہو گئے میرے سرکار دے پیراں تے وٹے مار دے نے آقا دے پائے بس خون نکلدا ہے ابن کثیر نے لکھیا میرے سرکار درد تے نقاہت دے وجہ نال زمین تے بیٹھ جاندے نے او بادواں چ پکڑ کے کہندے نے اٹھو تے چلو اللہ دا سونا نبی پھر ٹر پیندا ائی او پھر میرے سرکار دے پیراں تے وٹے مار دے نے اللہ دا سونا نبی پھر بیٹھ جاندا ہے او پھر بادواں چ پکڑ کے کہندے نے اٹھو تے چلو تے اس مقام تے پہنچے امنا بلال فرشتے عرض کیتی یا رسول اللہ کی اوقات طائف والیاں دی اے تھانوں وٹے مار دے نے آقا تساں حکم دیو اے پہاڑ چا کے نوں تے ماری ہے انہاں دیاں ہڈیاں دا مسلمان بن جائے آقا انہاں دیاں نسلاں بھی برباد ہو جاون مسلمان بھائیو پیراں چ خون نکلدا پیا ہوئے بندہ درد نال کمدا بیٹھا ہوئے کیڑا بندہ جڑا بدلے تے قادر ہوے تے بدلہ نہ لے لیکن میں قربان جاواں آمنہ بیدار کولو میں قربان جاواں آمنہ بلال کولو فرمایا ہرگز ایسا نہ کرنا اے درد دین واسطے آئے نے درد دین گے میں تے دعاواں دین واسطے آیا میں تے دعاواں دینا گا فرمایا میں نہیں آکھاں گا انہاں تے وٹے مارو میں نہیں آکھاں گا انہاں نو ہلاک کرو استاد دامن لاہوری آپ نے فرمایا سی دشمن پتھر مارن سائیں دعائی دین او کریم نہ بندا تے کی بندا دشمن پتھر مارن سائیں دعائی دین او کریم نہ بندا تے کی بندا ٹھیک ہے پاک حلیمہ بدد سونا جے حلیم نہ بندا تے کی بندا ٹھیک ہے پاک حلیمہ بدد سونا جے حلیم نہ بندا تے کی بندا ذوق نہ بولو سبحان اللہ ایک چھوٹی جی جھلک میں تمہیں دکھائی پتہ لگا بابا بلہ شاہ قصوری نے فرمایا سی ہمیں تے قیمت پہندی نہیں مجھے دکھ بھی تے سہنا پہندا ہے قطرے نو موتی بنن لئی کہتا میں رہنا بدی سمجھتے سرکار آئے کتاب نازل ہوئی سرکار بولے تو مسئلہ حل ہو نہیں 313 نو لے کے 1000 نال ٹکران والے نو مدینے دا تاجدار کہنا افرادی کو پتہ نہ ہوگا سی کسی دے نیڑے نہیں جانا تو بندہ جو کوئی کدھر جائے لیکن قربان مدینے اور کس واسطے ہویا میرے پاڑے واسطے سرکار کو تیاج کیتی گئی سی سونے ہو کتنے مال تے ہاتھ رکھ دے پیش کر لیں
امیر ترین خاتون کا انتخاب کرو تھوڑے نال نکاح کر لیں. اللہ کے نبی نے فرمایا ہرگز نہیں، میں اس واسطے نہیں آیا، میں جس مقصد واسطے آیا میں مقصد پورا کر کے جاؤں گا. اور اس رستے کے درد ہیں نے ایک پکی ٹھکی کر دی. تسی آدم علیہ السلام کو لے کے امام علی مقام تک دیکھ لو تے اج علماء تک دیکھ لو، ہمیشہ جس نے دین کا رستہ اختیار کیا اس سے درد آیا، تکلیف آئی. تخت موسیٰ کو ملا کہ فرعون کو ملے؟ تخت فرعون کو. تو کی سمجھتے ہو اور پورا ساری زندگی ابو جہل دی سی بظاہر کہ میرے سرکار دی سی بظاہر تے ابو جہل دی سی. تخت نشین تخت بیٹھ کے شریعت اسلامیہ نو نظر انداز کر کے اپنی مرضی چلاون والا یزید سی کہ میرے امام سی. تخت ہمیشہ، اور میں تخت کی گل نہیں کرتا، تخت یزید نال خاص ہے. اس تو پہلے جتنے بھی وہ سرکار کا روحانی ورثہ لے کے چلے گئے. یزید دے جرم دی سزا کسے اور کو نہ ملے. جڑے عزت دے لائق نہیں، وہ سدا عزت دے لائق ہیں. انہاں دے اسماء گرامی بھی ساڈے سر تے تاج ہیں. ہر صحابی نبی جنتی جنتی، ہر صحابی نبی جنتی جنتی. توجہ فرمائی. اس رات میں نے برصغیر تذکرہ صبر ایوب کا ایک واقعہ یاد آیا. قرآنی واقعہ ہے، تفسیر البیان کے اندر پوری تفصیل نہ ذکر ہے. اجازت ہوگی تو عرض کر دیں. کوئی نہ وقت قبض ہو گیا، بیان میلاد کرنا ہے جناب ایوب کا. لیکن ایک گل اتنی قیمتی ہے کہ اس نال ساڈے کئی گزر اپنی موت آپ مر جانے ہیں. نماز کیوں نہیں پڑھتے جی؟ وقت نہیں جی. مظلوم پڑھیا پھر کیویں پڑھیے؟ کم کریے کہ نماز پڑھی. علامہ عبدالحکیم شرف قادری رحمۃ اللہ تعالی علیہ نور نور چہرے آپ کی جڑی کتاب ہے اہل سنت کی شخص، اس کسی مقام تے جملہ لکھیا اور غالباً نقل کیتا آپ نے کسی بزرگ عالم دین دا. فرمایا اس دن میرے پروردگار نے حضرت ایوب علیہ السلام کو پیش کر دینا. میں اس میں بڑی مجبوریاں سن پڑی. اس حوالے نال ایک روایت عرض کر کے میں تانوں سونا جا میلاد سنا کے تھوڑا بہت زیادہ چاہتا ذرا ذوق نال سبحان اللہ. گھر آقا کریم علیہ الصلوۃ والسلام دا نام سیدنا ایوب علیہ السلام جنہوں نے میرے مالک مولا نے دولت کی فراوانی عطا فرمائی، مال کی کثرت عطا فرمائی، 100 بیٹے عطا فرمائے، صحت قابل رشک عطا فرمائی. ہر ویلے جناب ایوب اللہ نو راضی کرتے رہندے نے. میرے مالک نو جناب اعلی اللہ نو راضی کرنے واسطے ہر ویلے سجدہ ریز رہندے نے، اودی عبادت کرتے رہندے نے. ایک دن شیطان نے مالک مولا دی بارگاہ دے اندر جا کے عرض کی، رب تیرا ایوب ہر ویلے تیری عبادت کرتا ہے، تیرا ایوب ہر ویلے تینوں راضی کرتا رہتا ہے. کس واسطے؟ اس واسطے کہ تو انہوں 100 پترا جیسی نعمت عطا فرمائی، تو انہوں بڑے بڑے باغ کھجوراں دے عطا کیتے. اے میرے مالک مولا تو صحت قابل رشک دیتی ہے، ذرا دولت کی کثرت واپس لے. انہاں نوں 2 وقت روٹی دی فکر لگے گی، میں دیکھاں گا کیویں عبادت کردے نے. میرے مولا انہاں کولوں پتر واپس لے، پتراں دا دکھ انہاں نوں راحت ہوئے گا، میں دیکھاں گا کیویں عبادت کردے نے. ربا انہاں کولوں صحت واپس لے، میں دیکھاں گا تیرا ایوب کس طرح تیری عبادت کردا ہے. میرے مالک نے لعین نوں فرمایا میں درد دے کے ویکھنا تو میرے ایوب دی وفاواں ویکھی، تو میرے ایوب دی استقامت دیکھی، میرے ایوب دا صبر دیکھی. تینوں اختیار ہے تو درد دے سکنا ہے، میں تینوں اپنے ایوب دا صبر دکھاواں گا. سب تو پہلے جناب اعلیٰ اس نے آپ دے باغات نو اگلا دتی، باغاں نو اگلا کے میرے ایوب دی خدمت دے اندر آیا. آپ نے متھا اللہ دی بارگاہ دے اندر ٹکایا ہے. ایویں کن لا کن نو جناب اعلیٰ ہونٹ لا کے لب لا کے کہندا ہے ایوب تیرے تے باغ جل گئے نے، تیرے باغاں نو اگ لگ گئی ہے، سڑدے پے نے، تے تینوں رب نو راضی کرن دی فکر پئی ہے. جا اپنے باغاں دی فکر کر، جا اپنے باغاں نو تک قیامت تک ایک باغ تیرا بچ جائے. حضرت ایوب نے سلام پھیریا، میرے رب دی بارگاہ دے اندر علیزہ پیش کیتا. رب تیری بڑی مہربانی، انہاں باغاں نو پانی لان دی فکر لا کوندی سی، انہاں دی فصل نو جمع کر کے ویچن دی فکر لا کوندی سی. چنگا ہویا ہے ہن میں رج کے تیری عبادت کراں. جب پہلا حملہ شیطان کا ناکام ہویا، آپ کے 100 پتر ایک مقام تے بیٹھ کے کھانا کھاندے پے. اس ظالم نے چھت گرائی، سارے دب گئے. ایوب دی خدمت دے اندر آیا جناب اعلیٰ کن لگ لا کے کہندا ہے ایوب تیرے تے پتر چھت تے دب گئے نے، سارے شہید ہو گئے ہونے نے، جاؤ مت کوئی عزت بچا لو. میرے پاک ایوب نے رب کائنات دی بارگاہ دے اندر علیزہ پیش کیتا. میرے مالک مینوں تے میرے پتراں دی فکر بھی رہندی سی، مینوں تے انہاں دی فکر بھی قدرے دامن گیر رہندی سی. مینوں ڈر رہندا سی میرے پتر کدھر تیرا روی دا شکار نہ ہو جاون، کدھر راہ ہدایت تو بھٹک نہ جاون. ربا چنگا کیتا سام لے دی، میرے مالک نوں راج کے تیری عبادت کراں گا، راج کے تینوں راضی کراں گا. پتراں دی فکر ہی گئی،
ہن میرا مالک ہر ویلے تینوں راضی کراں گا جدوں اے ویکھیا شیطان نے کہ میرا تے دوجا حملہ بھی ناکام ہویا آپ کو پتہ نہیں اقدس دے اس عالم نے ٹھوک ماری آپ کے بدن تے آبلے پے آپ نے پھٹے جناب اعلی بدن زخمی ہویا پتہ نہیں اقدس دے اندر جناب اعلی کیڑے پے گئے جڑے آپ کے بدن نو کھاندے پے رہے آپ دی لتاں تے بازواں نو کھادی جا رہے ہیں میرے سرکار دا نوکر ایک دن آیا جو کیڑے زمین تے گرے آپ نے اٹھا کے اپنے بدن تے رکھے فرمایا یارا کا بھیجا طوفان کدھر میرے بدن کو جدا پے ہوندے میرے مالک نو شکایت نہ کرنا ربا تو ایوب کا بدن کھان واسطے سانو بھیجے اسی تے ایوب نے سانو اپنے بدن کو جدا کر دیتا فرمایا مینوں تہاڈا کوئی درد نہیں میرا رب راضی ہے تے میں بھی راضی ہوں میرے سرکار دا نام کرو حضرت ایوب علیہ السلام جدو قیام کے رات رکوع سجود میں قابل نہ رہے آپ کی زبان تو جناب اعلیٰ پھر بھی اللہ اللہ دیاں سزاواں جاری نے جدو کیڑے پکڑ کے زبان نو کھان لگے اس ویلے آپ کی اکھاں چوں آنسو رواں ہے میرے رب کا قیام جو گھٹ میرے اب کوئی نہیں ہے رکوع جو بھی میرے اب کوئی نہیں ہے متھا ٹکاون تے میں قابل نہیں ہے میرے مالک تیرا نام تے میں لیندا رہندا سا میرے دل نو سکون رہندا سی میرے مالک میری زبان نو کیڑے کول محفوظ رکھی میرے سرکار دو عالم علیہ السلام آپ نے اللہ اللہ دیاں سزاواں جاری رکھیاں ہر ویلے اس رب دی حمد نو جناب اعلی اپنی زندگی دا وظیفہ بنا لیا میرے سرکار دا نام کروا کی سجدہ محترمہ لوکاں دے گھراں دے اندر کم کر کے اپنے واسطے اپنے آمد واسطے جناب اعلی روٹی کماون علاقے دے وڈیریاں نے اس کو بھی منع کر دیتا خانو بھی ایوب والی مسئلہ ہو جائے گی اس خاتون نو اپنے گھر نہ داخل ہون دیا کرو جدو میرے پاک ایوب کے بدن تے کیڑیاں نے حملہ پوری طرح کیتا پھر بھی آپ کی زبان تے اللہ اللہ دیاں سزاواں میرے مالک نے فرمایا بس ایوب تینوں بڑا آزما لیا ہے تینوں بڑا درد دے دیتا ہے شیطان نے فرمایا دیکھ تو کہندا سی انہاں کولوں پتر کہتے عبادت نہیں کرن گے تو کہندا سی انہاں کولوں مال گیا تے عبادت نہیں کرن گے تو کہندا سی انہاں کولوں صحت گئی تے عبادت نہیں کرن گے تاکہ میرے ایوب نے کوئی عذر نہیں بنایا ہر ویلے مینوں راضی کردا رہیا جنہاں نے ارادے میرے سرکار دو عالم علیہ السلام میرے مالک نے فرمایا جنہاں دے ارادے مینوں راضی کرن دے ہوندے نے انہاں نوں کماں دے عذر نہیں ہوندے انہاں نوں بیماریاں دے عذر نہیں ہوندے انہاں نوں مصروفیت دے عذر نہیں ہوندے اور جب تک مینوں یاد نہ کر لین انہاں نوں قرار نہیں آندا میرے پاک ایوب نے فرمایا اپنی ایڑی زمین تے مارو پانی دا چشمہ نکلے گا غسل فرماؤ تھاڈا درد جانے تے میں رب جانا میرے سرکار دا نام کرو او تے رب دی رضا دے اندر راضی رہن والے سید بارش شاہ سرکار آپ کا جملہ یاد آیا فرمایا جے کر یار دے نام دا ملے تانا چولی پا لئیے تھلے سٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی ہو جھوٹا لے لئیے بچھاں ہٹیے نا حضرت رومی کشمیر نے فرمایا جنہ دکھان وچ دل بڑھ راضی تو میں سکھوا ارے اے دکھ قبول محمد بخشا بس راضی رہن پیارے ہر ویلے اللہ نو راضی کرن والے میرے سرکار دا میلاد منان والے آقا دے نام دی محفل سجان والے کدی غربت نو آڑے نان دینا کدی تنگ چولا نہ ہوئے تو اس نو آڑے نان دینا میرے سرکار دے علامہ مسند امام احمد بن حنبل دی حدیث مبارکہ میرے سرکار دی بارگاہ دے اندر ایک صحابی آوے جناب اعلی ہر روز نماز پڑھے نماز پڑھتا ہے جلدی جلدی نکل جاتا ہے ایک دن میرے قریب نے روکیا فرمایا سارے میرے پیچھے نماز پڑھتے رہے تو کیسا بندہ ہے وہ میرا آواز بھی سن دے رہے تو جلدی جلدی نکل جانا ہے کیوں جانا ہے
تے بڑی معقول ہے پر سارے دے سامنے دسن والی نہیں. آقا مینوں وکھرا لے کے جاؤ میں دساں گا. میرے سرکار اپنے غلام نوں وکھرا لے کے آئے. آقا دی بارگاہ دے اندر عرض کردا ہے آقا اے جڑا میں تن تے چولا پایا یا رسول اللہ اس تو علاوہ میرے کول کپڑا کوئی نہیں ہے. ایک جوڑا کپڑے دا میرے آقا جڑا میں پانا یا میری زوجہ پانی ہے ہر کمرے دے اندر کڑا کھودیا ہے کھڈا ماریا ہے. میری بیوی اس کڑے دے اندر اپنا تن لکا کے بیٹھی ہے. آقا جلدی اس واسطے جانا تاکہ چولا اتار کے اپنی زوجہ نو دینا اور سفر دے تقاضے پورے کر کے نماز پڑھے. آقا چولا کوئی نہیں اور جنہوں احد کے میدان دے اندر پتھر مار کے دندان شہید کیتے گئے میرا سنا نہیں ہویا. جس کو طائف دیاں وادیاں دے اندر پٹے مار کے پیر زخمی کیتے گئے میرا سنا نہیں ہویا. اپنے غلام کا درد سن کے مدینے والا بھی رو پیا. میرے سرکار دیاں اکھاں چوں آنسو رواں ہو گئے. فرمایا کپڑے کوئی نہیں جی یا رسول اللہ میرے کول کپڑے کوئی نہیں. آقا نے جوڑا کپڑیاں دا عطا کیتا میرے سرکار نے دعاواں عطا کیتیاں. میرے سرکار دا پر گھر گیا بیوی جناب اعلی چولا پا کے نماز پڑھ کے فارغ ہو کے بیٹھی ہے. میاں سچی رسی اج کیوں تاخیر کیتی ہے اج دیر نال کیوں آیا ہے پہلے تے جلدی آ جاندا سی. کہندا ہے اج مینوں سونے نے روکیا. آقا میرے کول ساری وجہ پوچھی جلدی جان دی میں دس دتا آقا میرے کول کپڑے کوئی نہیں. ایک جوڑا کپڑیاں دا ہے جدے اندر زوجہ گزارا پہ کرنا ہے. آقا نے مینوں کپڑے بھی دتے نہیں. آقا نے مینوں دعاواں دی دولت بھی دتی ہے. کہندی ہے اللہ دے بندیا بس تیرے نال جڑا گزارا کرنا سی کر لیا ہن میں تیرے نال ایک لمحہ گزارنا گوارا نہیں کر دیا. مینوں طلاق دے تے جدا کر دے. کہندا ہے بی بی میں تینوں تن دے کپڑے نہ دے سکیا تو میرے کولوں طلاق نہ منگی. میں تینوں پیٹ دی روٹی نہ دے سکیا تو میرے کولوں طلاق نہ منگی. میری وجہ تو تیرے بچے بچے تے ننگے پھردے پئے نے پر تو میرے کولوں طلاق نہ منگی. اج تے کپڑے بھی لے کے آیا اج تے آقا کول دعاواں بھی لے کے آیا اج طلاق کیوں منگدی پئی ہے. کہندی میاں میں ایسے بندے نال رہ سکدی ہاں جڑا میرے تن دا چولا نہ دے سکدا ہے. میں ایسے بندے نال بھی رہ سکدی ہاں جڑا میرے پیٹ دی روٹی نہ دے سکدا ہے. میں ایسے بندے نال بھی رہ سکدی ہاں جدی وجہ تو میرے بچے بھوکے تے ننگے پھردے پئے نے پر میں ایسے بندے نال نہیں رہ سکدی جڑا میرے نبی دے کے جا کے میرے اللہ دے شکر کرتا ہوئے. آکھے جی اللہ نے سانو جوڑا کو نہیں دتا اودی مرضی بھاویں ایک جوڑا دے اودی مرضی بھاویں ایک بھی نہ دے. میں تے اس حال دے اندر راضی ہاں جڑے حال دے اندر میرا پیدا کرنے والا پروردگار راضی ہے. ہم تے چولا نہ آیا تے کی ہویا پیٹ دی روٹی نہ آئی تے کی ہویا بچے بچے تے ننگے نے تے کی ہویا. اللہ راضی ہے تے اساں بھی راضی بیٹھے ہاں. اے دہاڑے زندگی دے گزر جانے نے اللہ دے سامنے تے ساڈے افعال تے اقوال پیش کیتے جانے نے. مینوں کوئی پرواہ نہیں میرا پیٹ خالی ہے. مینوں کوئی پرواہ نہیں میرا تن ننگا ہے. میرا اللہ راضی ہے تے میرا بھی رضا دے اندر راضی بیٹھی ہاں. سید وارث شاہ سرکار آپ کا جملہ بارے بغیر یاد آیا. آپ فرماتے ہیں کہ کاف ککھاں دیاں کھلیاں رین کھڑیاں چونے دار حویلیاں اٹھیندیاں نے دل اوکھڑے سوکھڑے لنگھ جاندے. کربلاں یاد سجن دیاں رہندیاں نے. پھر فرمایا کوئی بے عقلا جت جاندا تے کوئی عقل والا بازی ہار دائی وارث مان نہ کر تو وارثاں دا رب بے وارث کر جان دائی. میں دو مقام تلاوت کیتے نے. پہلے مقام رحمت دا پہلا میرا سونا نبی ایمان نال دستو کوئی اس تو ود کے رحمت بن کے آیا ہوئے. پھر دوجا مقام میں تلاوت کیتا و اما بنعمت ربک فحدث. او جناب اعلی نعمت ملے تے دی تحدیث کریا کرو چرچا کریا کرو. علماء بیٹھے نے باب تفعیل جناب اعلی ثواب جن تمام مصادر دے
دے اندر شدت اور انتہا کا وزن پایا جاتا ہے. اس بات کے خواص جو خاصا ہے میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دا غور فرمانا اللہ کے پیارے نبی دیاں کرم نوازی. سوچو جے میرا مالک کے شرط لا دیندا میرے بندے تو فطر پڑے گا میں تینوں ناشتہ دیاں گا, تو زور پڑے گا میں تینوں دن دا کھانا دیاں گا, تو اثر پڑے گا میں تینوں شمس دیاں گا, تو مغرب پڑے گا میں تینوں رات دا کھانا دیاں گا, تو عشاء پڑے گا میں تینوں نیند دیاں گا. لگ پتہ جاندا جناب اعلی فجر نو ایک امام تے چار نمازی نظر نہ آندے, مسجد سچا کٹ بھری ہوندی ہے. زور نو ایک امام تے مسجد دیاں دیواراں کبھی نمازیاں نو ڈگدیاں نظر نہ آندیاں. انہاں نو پتہ ہے پڑھنا ہے تے آنا ہے, جناب اعلی پڑھنا ہے تے کھانا ہے. میرے سرکار دا نام کرو ایتھے جنے فجر نہ پڑھی ناشتہ کر کے بیٹھا, ایتھے جنے زور نہ پڑھی کھانا کھا کے بیٹھا, ایتھے جنے اثر نہ پڑھی سانساں لیندا رہیا, جنے مغرب نہ پڑھی جناب اعلی رات دا رزق مل گیا. جس نے عشاء نہ پڑھی پوچھو انہاں کولوں جڑے لکھاں دے گبر تے سوندے نے, ہزاراں دیاں گولیاں لیندے نے, ساری رات تڑپدے گزر جاندی ہے پر نیند نہیں آندی ہے. تے میرے مالک نے ساڈے تے کرم فرمایا, سارا دن دے احکام دی روگردانی کردے ہیں, پھر بھی پھٹے تے بھی لیٹدے ہیں تے میرا مالک مولا نیند دی دولت نال مالا مان فرما دیندا ہے. اے تیریاں میریاں شکلاں دا کمال نہیں ہے, اے تیرے میرے عمل دا کمال نہیں ہے, محمد عربی دی نسبت دا صدقہ ہے. میرے سرکار دی نسبت کا وسیلہ میرے سرکار دا نام کرو. اتنی جناب اعلی تیرا روی دے باوجود بھی اس نے کرم کیتا ساڈے اوتے. لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دا نام توجہ چاہنا ہے, بڑی خاص گل میں عرض کر رہا ہوں. لاجپال کریم دا نام کرو. اللہ نے جناب اعلی کلام پاک دا ایک میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دا ارشاد فرمایا ایک لفظ جب میرے مالک مولا نے ارشاد فرمایا سی لقد جاءکم رسول من انفسکم. اس انفسکم دیاں برکتاں ساڈے مفسرین کرام نے کی بیان فرمایا. لوگ آندے نے انفسکم دا مطلب ہے جو جے اسی ویسے ہو ساڈے وچوں نے تے ساڈے ورگے نے. آپ فرماندے نے ہرگز نہیں ایسا نہ سمجھنا, انفسکم دا مطلب ہے اودی صورت تے میں تہاڈیاں صورتاں بنائیاں نے, اودی شکل تے میں تہاڈی شکل بنائی ہے. اس واسطے میں تانوں کبھی خنزیر نہ بنایا, کبھی تہاڈے متھے تے گناہ نہ لکھی ہے, کبھی تہاڈیاں شکلاں نہیں بگاڑیاں. ہن گل تہاڈی نہیں, ہن گل میرے مدینے والے دی رہ گئی ہے. میں تہاڈی اودی شکل تے تہاڈی شکل بنا چھوڑی. انفسکم دا مطلب یہ نہیں کہ جیسا او مال اللہ ویسے اسی. انفسکم دا مطلب ہے اودی صورت تے ساڈیاں صورتاں بنا کے ساڈیاں صورتاں نو قیامت تک محفوظ کر چھوڑیا. اودی کرم نوازی نو کدی اپنی جناب اعلی جہالت دی وجہ نال اپنے علم دی جناب اعلی جادی نو شگافیاں دے اوتے معمول نہ کرنا. لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علامہ ایک کرم آمنہ دے لال دا, اے صدقہ مدینے دے تاجدار دا سردار فیصل آبادی دا جملہ مینوں یاد آیا. فرمایا مہربان اجے تقریر دے 8 منٹ رہندے نے, تسی ہنے ہی بور ہو گئے. یقین کرو بھائی میں نا علماء اچھی طرح واقف نے, تسی 4 دن نہ دیہڑے ساڈے نال کرو, تسی رات نہ کہنا مولوی جی سانوں لا دیو تے میں مولوی نہ کہنا, لیکن پھر بھی تانوں سرکار دے ترانے گا گا کے سنا. گلوکار دن چ ایک محفل کرتا ہے میرا سنگ پہ جاتا ہے, مولوی 4 پڑھی رکھتا ہے کہ انہوں پتہ ہے مصطفیٰ دا ذکر ایسا ہے گلے میں پھر دیوان نہیں تھکے تو 8 منٹ باقی نے پوری تقریر کے ذوق نال بولو سبحان اللہ. بات جو کبھی چھوڑو ویسا پیاسا رکھ کے چھوڑیے نا, جب پیاس بجھانا سے پھر بولا کوئی نہ آکر بتانو آکر میں مولی صاحب سے ایک بری تے آگئے اور دوبارہ ساڑھی سامنے اللہ تعالیٰ سلامت رکھتے ہیں. ذوق نہ سنتے بیٹھے ہو تسی, اللہ تھوڑے ذوق نو باہر آتا فرمائے. شعر بڑا قابل فکر قابل توجہ غور کرنا. فرمایا مہربان سلطان زیشانہ بڑے کرم کمائے نے بھلا ہوئی ککھاں وچ رل دے سن بخت میرے لکھوں لکھ بنائے نی بھلا ہوئی تے کلر شور زمین
اج تھوڑا ماحول ہے کہ میں چلو اج بہنگم تقریر کر دیں جتھوں جڑی آئی عرض کرتے ہیں کیونکہ بندہ بچ جائے نا تو پھر پتہ نہیں چلتا بڑا کی تسی سننا چاہتے ہو تو ہر پاسے پھر آنا جانا ہے تو جتھے آ کے تھوڑا ذوق آئے گا تو پھر اگے چلنا فرمایا ورفعنا لك ذکرک اس کے اندر ایک اتنا لطیف نقطہ ہے نا ابن عربی صاحب رحمۃ اللہ علیہ نے بیان فرمایا اچھا رب کتنے نے ایک اللہ کتنے نے ایک علماء بیٹھے نے یہ اللہ ایک کی گل بھی اپنی پہ کرتا ہے یعنی متکلم دسی گا رفعنا استعمال ہونا چاہیے واحد ہونا چاہیے رفع تو ہونا چاہیے لیکن رفعنا تسلیہ جمع ہے ایک صیغہ تسلیہ جمع یعنی گل پہ کرتا ہے کہ میں یہ لفظ استعمال پہ کرتا ہے ہم ہے کتنے ایک صیغہ تسلیہ جمع متکلم کا ابن عربی فرماتے ہیں کہ محبوب دی شان نو تولنا نہیں کیونکہ ان گل محبوب دی ذکر دی رفت دی نہیں گل اس کو بلند کرنا والے دی آپ ایک مثال دیں ہوں گے سن رومال پکڑ کے اس طرح بلند کر میں کب کو بیٹھے ہیں اس رومال میں اتنا اچھا کر سکتا ہوں بس میری طاقت مک گئی تے دی بلندی دی حد بھی مک گئی میں کھڑا ہو جاؤں گا تھوڑا اور اونچا ہو جائے گا جتنے جتنے ساری طاقت مکتی جائے گی دی بلندی دی حد بھی مکتی جائے گی عرض کی تھی ربا محبوب دا ذکر بلند کیتے کتنا کیتے فرمایا جتنی میری طاقت سی اللہ دی طاقت دی کوئی انتہا ہے جے کوئی دی طاقت دی انتہا کو نہیں تے اندے یار دے ذکر دی بلندی دی انتہا ہے ایک کوئی تمہینا انسان کو ٹھیک ہے ذکر تے کرتے نہیں اس تے سانو کوئی اعتراض نہیں اسی کلمہ گواں اور اولا ہے حدوں ٹپ جاندے ہیں حدوں باہر نکل جاندے ہیں اینا بھی تلی نہ کرنا چاہیے جی جتنا یہ کر جاندے ہیں ہن حد لئیے کتھوں کیڑی آیت مبارکہ جے میں لکھیا ہے اتنا تے اتنا او دے تے علم دی گل ہے فرمایا علم کما علم تکن تعلم اتنے دے اتنے دی گل نہیں بس سنے میں تنے اتنا علم دیتا تے اتنا تے کام دے پیچھے تے فرمایا ما لم تکن تعلم جو تو نہیں سا جاندا نہ تینوں دے چھڑے ہن نہ اتنے دی گل ہے نہ اتنے دن اگے دی نہ پیچھے دی نہ کسے شے دی گل نہیں ہن گل صرف علم دی ہے تے علم دی نسبت سرکار نال تے زبان کوئی محدث مفسر فقیہ ہوے او دے علم تے کلام ہو سکتا ہے لیکن علم مصطفیٰ دا ہوے تے اے مصطفیٰ کریم دی شان ہے اعلی حضرت فاضل بریلوی رحمۃ اللہ تعالی علیہ کسی نے پوچھا حضور اس سرکار دے دامن اقدس تے مٹی لگ جائے تو کہہ سکنا کپڑا گندا ہو گیا فرمایا نہ کہ کافر ہو جائے انہاں کہ حضور کفر دا فتوی کپڑا تے مٹی لگے تے گندا ہی ہوندا ہے فرمایا شاید سرکار دی ہوے تے گندی ہو انہاں کہ حضور دے سرکار دے دامن اقدس تے مٹی لگی ہوے تے پھر کی آکھیے کہندے تے گندی ہاں فرمایا سرکار دے دامن اطہر مقدس معطر دے اوتے مٹی لگی ہوے تے کوئی لفظ بولنا ہوے تے اے نہ آکھی جڑا بولے بلکہ آکھی مٹی نو اج ہور کوئی جگہ لبھی نہیں سرکار دے دامن تے پناہ لے کے بیٹھی کیونکہ ہن مٹی دی گل نہیں ہن کیسے دی گل ہے ہن دیکھو نا سیاسی لوکاں دی عادت ہوندی ہے انہاں دے لیڈر چبل ہی ہوندا ہے تے زندہ باد ہی ہوندا ہے بونگی بھی مارے نہ بیچارے کوئی نہ کوئی توجہ نہیں نہیں وہ دراصل تسی سمجھے نہیں مطلب اے سی کوئی چنگی حضور انتہائی اجہل گل بھی کر چھوڑے نا کہ پارٹی اپنی ہوئے تے لیڈر اپنا ہوئے تے کی آندے ہیں وہ جی تھانوں سمجھ نہیں آئی اصل وچ گل کچھ ہو رہی وہ تھانوں دے کوئی بڑا بندہ ہے نا تے اور بھی بڑے نے تھانوں دی سمجھ نہیں آئی اے سیاسی یتیمان اپنے لیڈر اتنے پیارے نے تے جن دے بارے فرمایا لولا کلما خلقت الدنیا تینوں پیدا نہ کردا تے دنیا ہی پیدا نہ کردا نہیں کردے میرا مولوی لوگ نا کہ بلا سیاست دانوں دا ساڈے نال بڑا گہرا تعلق ہوندا تاڑی لگی راندے مت کوئی کھچ کے نال مٹھائی لئیے وہ ہوندے نے کسی دا کوئی سیاسی بونگی مارے نا لیڈر ساڈے جڑے مقامی ایم پی ایم ایل اے نے کدی ملت سیاں نے باقی بلا نمی تعبیر پیش کرو نا حضرت کو دے فرمان جاری کر دیتا ہے مگر مولانا صاحب دراصل ہم سمجھ نہیں آئی کہ بلا گل ہو رہے وہ بڑا بندہ ہے تو یہ گلاں نہیں اونچیاں میں کچھ خدا پارٹی دے ماریا تو پارٹی دا مارا تو پارٹی دا ایڈا پیارا کہ تیرا لیڈر بونگی مارے تیرا لیڈر چول مارے تو وہی تعبیر کرے کہ ایسا محمد عربی دے نوکر جدا بولنا بھی حق جدا سوچنا بھی حق جدا تکنا بھی حق جدا چلنا بھی حق تو اس دی گل ہوے تے اسی آکھے تے اینج تے اینج توجہ فرمائی گل سرکار دی ہے ایک اور بڑی جنگ وچ بیٹھے ہیں پتہ نہیں کرنی چاہیے کہ نہیں لیکن ہم آ بھی یہ تے کر ہی دینا ہے کیونکہ تقریر آخری مراحل ہے بس میں ایک روایت عرض کر کے اجازت لینی ہے تھوڑے کو اللہ تعالیٰ سلامت آپ قیامت رکھے کسی نے امام کو پوچھا کہ حضور لیکن ایک گل پوری ہونے تو پہلے نتیجہ آپ نہیں کرنا گل پوری ہوئے گی تا نتیجہ کرنا حضور سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ آپ افضل نہیں ہے سیدہ عائشہ صدیقہ افضل اور سنیے دے نزدیک کے سوال بڑھ نہیں یہ سوال ہے ہی نہیں
لیکن آپ یہ نہیں فرمایا پوچھوں کہ پوچھنا کہ وہ یہ تعبیر تو پھر ادھر سے بات تو پھر یہ تطبیق کی تو یہ نتیجہ نکلا، آپ نے نہیں فرمایا۔ فرمایا تو میں نے یہ دس، میں پھر آکھاں گا گل پوری ہون تو پہلے نتیجہ نہیں کرنا، پوری ہون دو۔ آپ نے فرمایا نبی دی بیوی افضل ہے یا علی دی بیوی افضل ہے؟ انہوں نے انہی جھٹکا لگا ہونا جن سانو لگا ہے۔ آپ نے فرمایا ناصریت دفت بلامن تو پہلے گل پوری سن لیں۔ ظاہری بات ہے بیوی تے پھر نبی دی افضل، مولا مشکل کشا تے نبی مکرم تے غلام۔ آپ نے فرمایا ہن تو دس صدیق دی بیٹی افضل ہے نبی دی بیٹی افضل؟ آپ فرمایا کون افضل تے کون اعلی تے کون ادنا تے کون ارفع تے کون اونچا تے کون نیواں؟ جڑا جتوں سرکار دے نیڑے دیکھے گا او افضل تے اعلی ہے، تے سارے سرکار دے نیڑے دیکھنا انہاں چوں کدی کوئی دور نہیں گیا۔ میرے سرکار دے نوکرو، سرکار دی شاناں بہت برابر اساں انہاں نوں نہیں پڑھ سکتے، اور انہاں دی آمد دا جڑا جشن اسی سجا کے بیٹھے ہاں۔ خدا دی عزت دی قسم ہے دنیا تے کسی بھی شے نال تکبر کر لو، کدی رب نال تکبر نہیں کرنا، کدی اللہ دے حضور تکبر نہیں کرنا۔ علامہ رضوی رحمۃ اللہ تعالی علیہ گل فرماندے سن، مجھے بڑی پسند آئی سی۔ آپ فرماندے نے کہ جڑے بڑے دنیا داراں نوں پیسہ جنہاں کول کثیر ہوندا ہے وہ دعا بھی منگدے نے نا ہاتھ سے رکھتے ہیں، ایویں ہوندا تانوں میرے ہاتھ سے بھی نہیں تے گوڑے تے ہاتھ رکھ کے نا پھر اتھوں ہی انج کر دے نا۔ او یارو خدا نال کیڑا تکبر ہے؟ او نال کیڑی گل ہے؟ سرکار تے ہاتھ اٹھاندے سن دعا واسطے تے اتنے اونچے اٹھاندے سن کہ بدلہ دی سفیدی نظر آندی سی۔ چلو بندے نال تکبر تسی کردے ہو، گل سمجھ جاندی، رب نال کیڑا تکبر ہے؟ اودے نال نہیں۔ اس طرح کر کے نظر منگدے کر ہاتھ اتنا نہیں کرنے جی ملکائی کدھر ہے، چودراہٹ کدھر جائے گی، ساڈا مولی پڑا کدھر جائے گا۔ ہاتھ اتنے نہیں کرنے تھے کہ جس پر لوگ اپنے بچوں کا جناب بڑا بندہ ہے انہیں تے ہاتھ اٹھا لینے نہیں، پر میں رب کو یہ منگو کہ وہ دے دے عطا کر۔ توجہ فرمائی۔ آخری روایت انہاں لوکاں واسطے جڑے 1000 یا 1200 دہاڑ دے مزدور ہیں، وہ بھی کدی لگدی ہے تے کدی نہیں لگدی۔ یہ روایت انہاں واسطے وما ارسلناک الا رحمۃ للعالمین دی اس روایت نال پوری کلام دی تکمیل نہیں ہو سکتی، میری گفتگو دی تکمیل ہو جائے۔ بس میں اپنی گل مکمل کرنے واسطے تھوڑے ذوق دا متقاضی ہیں، ذوق نال سبحان اللہ بول دو۔ یہ وچ پھکے 10 منٹ لائے نا یہ حضرت دے حکم نو پوری تعمیل واسطے، کوئی نہیں کریں گے تے توڑ چڑھیں گے، کیونکہ ایک ٹریک تے چڑھیے تے بندہ تھک بھی جاتا۔ ذوق نال سمجھ دو تو ساری گل، ذوق نال بولو سبحان اللہ۔ ماشاءاللہ بڑے چہرے تے مسکراہٹ بھی آندی ہے تے خوشی ہوندی ہے۔ سرکار دے نام تے تسی مسکراؤ، سرکار دا درد بیان ہوئے تسی روو، انہوں سے نہیں کہندے ہیں۔ علامہ تام محمد جامی رحمۃ اللہ تعالی کو کسی نے پوچھا کہ حضور سنی دی پہچان کی ہے؟ فرمایا مسکرانا نظر آیا۔ عرض کی کہ حضور ہر ویلے تے بندہ نہیں مسکرا سکتا، کدی غم کدی درد کدی علم۔ آپ نے فرمایا کرو دے سامنے محبوب مکرم کا ذکر کرو گے مسکرا پاؤ گے۔ وہ مزاج اللہ نے محبت اور حلاوت کی ایسی رکھی کہ میں آخری کا عرض کرنا ذوق نہ سبحان اللہ بول دو۔ پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلام اللہ دے پیارے نبی مکرم علیہ الصلوۃ والسلام جلوہ فروز نے میرے سرکار بیٹھے نے میرے آقا دے صحابی نو مسلم جنہیں نواں کلمہ پڑھیا میرے سرکار دی بارگاہ دے اندر حاضر ہویا، اللہ دے پیارے نبی دی بارگاہ دے اندر اس طرح کر کے سلام پیش کیتا۔ کس واسطے؟ اس واسطے کہ مکے دے سردار ہاتھ نہیں سن ملان دیندے، مدینے دے سردار حجاز دے سردار ہاتھ نہیں سن ملان دیندے۔ انہیں سوچیا اے چھوٹیاں چھوٹیاں بستیاں دے سردار ہاتھ نہیں ملان دیندے تے دوواں جہاناں دا سردار کتھوں ہاتھ ملاون دے گا؟ لہذا چنگا ہے کہ پھر اس طرح کرا۔ میرے سرکار نے فرمایا نیڑے آ، میرے کریم دے نیڑے آیا، آقا نے وہ ہاتھ اپنے ہاتھاں دے اندر لے فرمایا تیرے ہاتھاں تے چھالے پے نے، تیرے ہاتھ زخمی نے۔ کہندا ہے سونیا مزدور جے ہوئے اسے آقا کدی پتھر ٹھونے پیندے نے، کدی اولاد چلانے پیندے نے، میرے ہاتھاں تے چھالے پے گئے نے یا رسول اللہ۔ جڑا جملہ مدینے والے نے بولیا اج کوئی ڈیرو کریٹ جناب اعلی کوئی بولے تے میں مننا، اج کوئی بڑا بولے تے میں مننا۔ میرے سرکار نے فرمایا ہاتھ نیڑے کر، میں تیرے ہاتھاں نوں بوسا دینا چاہنا، فرمایا تیرے ہاتھاں نوں چومنا چاہنا وا۔ اللہ دے بندے دی چیخاں نکل گئیاں، کہندا ہے سونیا تساں میرے ہاتھاں نوں چومو گے، آقا ساڈے نال بیٹھ کے تے کوئی کھانا گوارا نہیں کردا، جس پیالے چوں پانی پینے آ میرے آقا اس پیالے چوں مڑ کے کوئی پانی پینا گوارا نہیں کردا۔ آقا ساڈے پسینے دی بدبو دی وجہ نال کوئی سانو سینے نال لانا گوارا نہیں کردا، آقا تساں میرے ہاتھ چومو گے۔ میرے سرکار دے نوکر تساں مینوں دسو دیہاڑی دار مزدور مینوں دسو کدی کسے کوٹھی تے کم کرن گئے ہو، انتناب اعلی دے مالک نے آکھیا ہوے میاں اج ایک منجی تے بیٹھ کے روٹی کھا لینے آ، کدی اس نے آکھیا ہوے اج اس برتن تے بیٹھ کے کٹھی روٹی کھانے آ، کوئی نیا کھانا لا ایسا اونچے تے نیویں دی تفریق ضرور رکھدے نے، لیکن آقا نے فرمایا تیرے ہتھاں دے چھالیاں نوں میں بوسا دینا چاہنا وا۔ آقا تساں میرے ہاتھ چومو گے، فرمایا تیرے ہتھاں نوں نہیں چمدا تیری جنت دی ضمانت
जन्नत में चुमदा पिया फरमाया क़यामत वाले दिन हद तक आवी आखी रब्बा मैं हराम नहीं कमाया मैं ते हलाल कमा के अपने बच्चों का पेट पालिया मैं ते हलाल कमा के अपने आले खाना का शुक्र भरिया मैं ते हलाल कमा के अपने घर वाले की किफालत की दी फरमाया तेरे छालियां का सदका मेरा मालिक तैनू जन्नत अता फरमा छोड़ेगा मेरे सरकार दा नौकर एक करीम कमली वाला जेड़ा मजदूरां दे हत्थां नूं बोसे देवन वाला जेड़ा फकीरां नूं उठ के मत्था चुम के मिलण वाला इस वास्ते अरीसा पेश पे करने आ कि नीमे आदा पराणा है साडा नबी नीमे आदा पराणा है साडा नबी ए कोठियां ते चढ़े देखदे रह गए गोदी चुकिया हलीमा ने सरकार नो गोदी चुकिया हलीमा ने सरकार नो जिदियां रावां पड़े देखदे रह गए नीमे आदा पराणा है साडा नबी क्योंकि ओ ना मुखड़ा ना मुखड़े ता दिल वेखदा कमली वाला जे वेखे ता दिल वेखदा। अल्लाह ताला मेरे मेजबान मुकर्रम नूं जनाबे हाजी मंजूर साहब नूं हाजिर